معذوری ہاں، تیری آمد تے با ادب کھلو نہیں سکیا۔ معذوری ہاں، بھائی شکیل کھچی صاحب، معذوری ہاں، تیری آمد تے با ادب کھلو نہیں سکیا۔ مجبور توں استقبال تیرا جیویں دل آہی ہو نہیں سکیا۔ تے تیرے منہ توں دھوڑ اے سفراں دی، ہنجوں نال میں دھو نہیں سکیا۔ ساری زندگی ہک نوں سجن میں جاتا اے، کر ہک توں دو نہیں۔ ہک ہور نواں شعر کہ اوہدے ورگا راوی تے کوئی نہیں جمنا۔ ہائی پتر بہادر ماں دا، کلھا ہو کے پتر کھرلاں دا، منہ دتا سو پھیر جہاں دا۔ گھر گھر چ اج بدمعاش پئے جمدن، لائے آسرا جیہدے ناں دا۔ اتھے ہر کوئی راٹھ عدیل جو ہے، دیس ہے احمد خان دا۔ رائے ساول کھرل صاحب، رائے ظہیر کھرل صاحب، مکمل گروپ دی نذر ہک ہور دوہڑا، ہک ہور ترلا مار کے وینا جے عوام میرے نال رل پئی، ٹھیک نہیں تاں اسی ایڈے او نہ سٹیج وچ انہیں پہ چمبڑ جائیے۔ آ بابا جیہڑا پچھاں کھلا پئے، میری بھیڑ کھل گئی ہے تے دھمی مینوں کائی نہیں لبھنی۔ اوہدی نذر دوہڑا کہ تیری راوی تے جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ کہ تیری راوی تے جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ جس گل توں میرا ہاں سڑدا اے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ ہکے گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجے لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ یار گل ایہہ ہے، ایہہ جیہڑا بندہ ہے نا، اینوں تاں داد دینی ویسے ہی ثواب ہے، اگر کھل کے تاڑی مارو نا۔ جی، آمدے پئے ہوندا ہے کہ جیہدے، بھائی حسن والے رائے ساول صاحب، کہ جیہدے مگر عدیل توں وکیا ہاں وکا، اوہ وی وک نوں گیا۔ کہ جیہدے مگر عدیل توں وکیا ہاں، اگاں وی وک نوں گیا۔ اوہ سگواں سنگت دے گھوڑے توں مڈھ مار کے دھک نوں گیا۔ جیہدا اپنے منہ تے لگیاں نہیں کجھ، ادن دا ٹک نوں گیا۔ اج کدے نہیں ٹولے سنگتاں دے، راہ ہک دا ہک نوں گیا۔ بھائی راشد کھچی صاحب، بھائی شکیل کھچی صاحب، بھائی باور صاحب، دوہڑا ہک ہور وی کہہ کے، ہک شخص غریب دے ہنجواں دے نت لوڑے سن کے روندا اے۔ اوہدے کئی ہمراز عدیل نوں دسیا، میرے چوڑے سن کے روندا اے۔ تے میرے جگر تے جیہڑے کیتے سوں، پھٹ کوڑے سن کے روندا اے۔ او کلا بہہ کے ہن ٹک ٹاک راتوں میرے دوہڑے سن کے۔ مہربانی۔ سائیں کہ جیہڑا بشر ملوٹا جند کڈھدا اے، اس بشر دے سجیاں کے بنسی۔ بھائی عدیل بھٹہ صاحب، کہ جیہڑا بشر ملوٹا جند کڈھدا اے، اس بشر دے سجیاں کے بنسی۔ جیہڑا سر تے کھلا اے بندل دے وانگوں، اوہ سر تے گجیا کے بنسی۔ تے جیہدی دوریاں مار مکایا اے، اوہ ساویں وجیا کے بنسی۔ جیہدے مکھ نوں تک عدیل میں جینا، اس مکھ نوں کجیا کے بنسی۔ بھائی راشد کھچی دا حکم۔